نوجوانو، ایہہ میں جو پڑھیا میں اکو جملے چ سنا جاواں کہ اسی سارے اکٹھے ہو کے تہاڈے علاقے دے تھانیدار کول جا کے کہیے کہ اسی معزز لوگ آئے آں، ساڈے آکھے اک قاتل چھڈ دیو۔ اوہ چھوڑے گا؟ چھوڑے گا؟ چھوڑے گا؟ اسی آکھیے ساڈے آکھے اک ڈاکو چھوڑ دیو، چھوڑ دیو، چھوڑے گا؟ چھوڑے گا؟ نہیں نا۔ ایہدا مطلب اسی سارے رل کے تھانیدار توں اک بندہ نہیں چھڑا سکدے۔ اوہدی معراج توں صدقے نہ جاواں جیہڑا رب توں سارے گناہگار ہی چھڑا کے لے آیا ہے۔ نال شفاعت سرور عالم، چھٹسی عالم سارا ہو۔ میں قربان تنہاں تھی باہو، جنہاں ملیا نبی سہارا۔ بھائی اکرم حسان صاحب، بھائی پرویز صاحب، جنے تسی انصاری برادران تشریف فرما او۔ کونین دے والی صلی اللہ علیہ وآلہ وسلم دا معراج اک معجزہ ہے، اک معجزہ۔ قرآن مجید میرے نبی دا سب توں بڑا معجزہ ہے۔ عیسیٰ علیہ السلام دا امتی اپنے نبی دا کوئی معجزہ اج نہیں وکھا سکدا، موسیٰ دا امتی اج کوئی اپنے نبی دا معجزہ نہیں وکھا سکدا، پر مسلمان نوں جدوں پچھو گے نا، اپنے کملی والے دا کوئی معجزہ وکھاؤ، تے اسی قرآن وکھا دیواں۔ ایہہ قرآن میرے نبی دا معجزہ، لا ریب کتاب۔ ہر کتاب دے شروع دے ورقے تے، پہلے ورقے تے لکھیا ہوندا اے کہ اس کتاب دے وچ پڑھن والے نوں کوئی غلطی ملے تے سانوں اطلاع کر دیوے، تاکہ اگلی مرتبہ جدوں کتاب چھپے تے اسی اوہ غلطی درست کر لئیے۔ یعنی پہلے صفحے تے لکھیا ہوندا اے کہ غلطی دی گنجائش ہے، پر قرآن ایسا معجزہ ہے، پہلے صفحے تے لکھیا اے، لا ریب فیہ۔